لو۔ دریا راوی میں پھری جھولے ملے ہیں، ہم جھوٹے لے رہے ہیں اور مزہ آ رہا ہے۔ دریائے راوی کے ایریے میں ہم۔ پچھے بیر چھوے تے کنڈے نیں۔ اب کماندے پئے نیں۔ اوہ پئے آہندے نیں بھئی بکریاں آئیاں نیں، پانی پیوین۔ محمد ایان آکھیا، بکری نوں پراں تے کر، توں ہتھیں گیڑنی اے۔ تے محمد ایان آکھیا بھئی بکری نوں میں پانی پیوا لواں، ابو ٹھہر جا، جھولا چھڈ دے تے بکری نوں پانی پیوا لواں۔ اوہ آ دوری رکھ کے اگوں مٹی دی تے نلکا گیڑ کے بکری نوں پانی پیواندا پیا۔ تے ہن بکری پسی کھڑی اے، اینوں چو کے پانی پیوا مینوں وی۔ چاہ پکا لئیے۔ لے بھئی پچھوں بھیڈ وی آ گئی، اوندا بچہ وی آ گیا۔ بچے جیہڑے چھیڑی کھڑے ہن، اوہ وی آ گئے نیں۔ انہاں نوں لایا پانی پیوا لئیے۔ تے بھائی ریت جیہڑا نا کڈھ رہیا اے بڑی محنت نال تے بڑے وقت نال۔ ہور بھائی کی حال اے؟ ٹھیک اے؟ چون صحیح ریت اے۔ دیکھدے ای گھاہ تے مرک ہوئی کھڑی اے، مکئیاں دیاں کھالیاں تے جتھے مکئیاں ہن تے کدیں کدیں ریت ای ریت اے۔ سارے تہانوں نظر آ رہے۔ راوی بریڈ دیاں مجھیں جیہڑیاں نا راوی دریا دے پیٹ وچ اے، تلا بڑا ہویا کھڑا تے چردیاں پئیاں بڑے شوق نال۔ اللہ کرے بچیاں وڈے دریا تے آ پئے آں۔ اسی پہنچ گئے آں وڈے دریا تے۔ ابو جی جیہڑا ڈھنگلا لا رہے نیں۔ جی، دریا راوی دے وچ اج آ کے مچھی پھدی اے، محنت بڑی کیتی اے تے اللہ ذات پاک نے محنت نوں رنگ لایا اے۔ ایہہ تسی دیکھ رہے نیں۔ فیضان، آ پھڑ لا۔ بھارا یار، بڑا۔ تن اسی جی آں تے تن ای دانے آئے نیں۔ ایہہ ایان دا اے، ایہہ میرا اے۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ اسی دریا راوی دے کنارے توں تھلے اتر آئے آں، پچھے پانی تسی ویکھ رہے نیں سیلابی ریلے دا، تے پانی جیہڑا نا سکدے جاندے نیں۔ کافی سارے زمیناں جیہڑیاں نا لوکاں نے بنانیاں شروع کر دتیاں نیں۔ کسان لوک جیہڑے نا آپدی محنت نوں دوبارہ شروع ہو گئے نیں۔ تے اگے تسی ایہہ ڈھاری ویکھ رہے نیں جیہڑی ساری سیلابی ریلے نال بہہ گئی اے۔ اوتھے چل کے تہانوں دسنے آں بھئی انہاں کوئی دیواراں شواراں بنائیاں نیں کہ نہیں۔ پرندے مچھی دے پونگ دی اڈیک وچ بیٹھے نیں تے کھا رہے نیں۔ کچھ ایتھے بیٹھے نیں، کچھ اگے بیٹھے نیں، تہانوں نظر آ رہے نیں۔ جتھے جتھے پانی دے کنارے کنارے تے کافی سارے پرندے جیہڑے نا مچھی دی پونگ دی انتظار کر رہے نیں تے ایہہ کھاندے وی ہن۔ بگلے ہن، ٹٹیہے رہے، کوئی کبوتر وغیرہ ہن۔ تے اگے چل کے اسی تہانوں کچھ پرندے اگے وی آپدے پونگ دی انتظار کر رہے نیں اور کھا پی رہے نیں۔ ہٹ سکدے جاندے نیں۔ جتھے آ چٹے چٹے ہوئے پئے نیں، پانی سک گیا اے۔ جتھے جتھے ایہہ سنی تھاں اے، اوتھے اوتھے ہالی وتر وچ اے۔ سیلابی ریلے دے وچ ایہہ ریجڑ جیہڑی نا پئی رہی اے، مٹی نال ہالی تک بھری ہوئی، اتھوں چک تے ایتھے رکھی نیں۔ تے مٹیاں جیہڑیاں نا کراہ نال، ٹریکٹر نال اگے سدھی پدھری کر رہے نیں لوک، آپدی محنت مزدوری کر رہے نیں۔ درخت جیہڑا اے نا انہاں دے بچ گئے نیں، درخت اوویں کھڑے نیں، ٹاہلی وی، بیر وی۔ ایتھے کمرے ہوندے نیں، نال ایہہ ڈھاریاں ہن، ساریاں بہہ گئیاں نیں۔ ایہہ دیواراں ہن ڈھاری دیاں، مال دی ڈھاریاں نیں تے ایہہ لکڑاں جیہڑیاں نیں انہاں دیاں پئیاں نیں تے کچیاں دیواراں جیہڑیاں نیں دوبارہ فیر انہاں بنانیاں شروع کر دتیاں نیں، وچ پرائی پا لئی نیں نکرا نال۔ تے اوہ اٹ جیہڑی اے نا دریا دے ایہہ پانی دی جیہڑی نا it the it, اوہندے نال انہاں بنا لئی ڈھاری۔ ایہہ تسی دیکھ رہے نیں۔ ایان پہلے پاسے آ کے، میں کہیا ایہہ کون نکل آیا؟ تے اگے آ بچے بھیڈاں تے بکریاں چرا رہے نیں۔ ہیں؟ ہاں جی۔ میں بہت پہلاں اس پاسے آ گیا۔ ایدوں آ نال نال چلنا میں۔ ہاں، ادھر چلنا۔ آ بھائی ریت وی بھر رہیا کھوٹے تے۔ تے دریا راوی دا موجودہ صورتحال، زمیندار بھرا جیہڑا نا لگ پئے نیں اپنی محنت مزدوری کرن نوں، واہیاں گڈن نوں، ٹریکٹر چلا کے زمیناں اکو جیہاں کردے جاسن، پچھے پچھے کاشت کردے ہوسن فصلاں۔ سیلابی ریلے نے تے تباہ کاریاں جیہڑیاں نا بہت کیتیاں نیں ساڈے گاؤں دے وچ وی تے دریا راوی دے ایریے چ ٹھاڑ وی۔ ایہہ وچارے کندھاں کچے گارے دیاں بنا کے تے اُتے اٹ دیاں اٹاں رکھ کے تے کمرے بنا رہے نیں۔ ڈھیروں ڈھیر ہوئے پئی ساریاں ساریاں ڈھاریاں۔ چھوٹیاں چھوٹیاں دیواراں بنائیاں نیں، نال اٹاں پٹ کے لائے دیاں نیں اٹ دیاں۔ ایہہ ویکھ، ایہہ سارا it he it اے جیہڑا سیلابی ریلے نال لڑھ کے آیا تے نلکا ٹھیک چلدا اے، چھاں تے نلکا لگا ہویا۔ پانی پی لا جان لگا، مڑ پانی نہیں لبھنا۔ تے درخت بڑا ٹھنڈی چھاں اے تے آ بچے جیہڑے بھیڈ تے بکریاں چرا رہے نیں، اوہ ایتھے آئے، انہاں دی پینگھ اے۔ ایان، پینگھ تے جھوٹا لویں۔ پکی پینگھ؟ ہاں، پکی پینگھ اے۔ پٹے گھتے ہون، چل زور دا لاؤ۔ اوراں نوں منہ کر کے، اوراں نوں، اوروں بہاؤ۔ اینوں۔ جلدی نا۔ آ جا، جلدی کر کے۔ مڈھی دے نال نہ لاؤ، پر سدھا کر کے ایتھے۔ لے بھائی۔ ہیں، آ مڈھی لگسے۔ توں نہ گھما یار۔ پھڑ لیا، پھڑ لیا۔ لے، پھڑ لیا۔ اوہ نہیں، سدھا سدھا لاؤ، سدھا سدھا جھوٹا۔ بکریاں جیہڑیاں نا چھاں تے آ رہیاں ہن گرمی توں۔ تے سیلاب دیاں تباہ کاریاں جیہڑیاں نا ساڈے دریا راوی دیاں، اوہ اسی تہانوں وکھا رہے ہاں۔ اس طرح لینا ہے یار۔ این میں تو لیندا ہی گندا جھوٹا رہیا ہے۔ نہ، نہ، جھوٹا دینا نہیں، جھوٹا بڑا پکا ہے۔ میں جھوٹا صحیح لا رہیا۔ اچھا۔ دھکا۔ ارے، آ ابو جی جھولا لے رہیا۔ نہ کر، نہ کر۔ مڈھے ٹک، آ مڈھے پیا ٹکرا۔ ابو جی، میں دینا۔ نہیں، نہیں۔ میں لواں۔ پچھاں، پچھاں، تھوڑی ہور پچھاں لا جا، زور دی۔ اس طرح فیضان مڈھی چ لگسی اے، نہ کر۔ اگوں لتاں اتاں کر اگوں۔ ایتھے ہن ٹھیک لیا توں جھوٹا۔ اے وے۔ پچھے بیر سوے تے کنڈے نہیں۔ ایان، او بکریاں آ گئیاں نیں، ویکھ لا، پینگھ دی پاروں بھئی ساڈی پینگھ تے جھوٹے کیوں لیندا پیا ایان؟ کی ہویا؟ کانٹا لگ گیا؟ بیر چھوے دا کانٹا ہوندا ہی بڑا ظالم اے، ہن تینوں ساڑ چھٹسی۔ چل آ جاؤ یار، لیٹ ہوندی پئی، چلیے۔ فیضان، لینا جھوٹا؟ جھولے تے لے لے یار۔ دریا راوی میں جھولے، دریا راوی میں جھولے، کوئی پیسہ نہیں، فری جھولے۔ نہیں، نہیں، سدھا اے، مینوں سدھا آنا ای۔ ایتھے زور دا، زور دا، زور دا۔ یار، ڈنگا توں آپ کرنا اے جھولے نوں۔ ایں میرے لئی سدھا کر کے لاؤ۔ پچھے ہو کے، پچھے ہو کے زور دا لاؤ۔ پھر پیر لا۔ اے فیضان تے ڈردا رہندا، ویسے ڈرپوک اے۔ پچھاں کیوں ویہنا توں؟ جو اگر لتاں اس طرح رکھ، اس طرح دو کر کے ایں۔ آئی تھوڑی سدھا کر کے۔ ہاں۔ دوویں لتاں جوڑ کے۔ ایں۔ لے، اے تیرے کول صحیح نہیں ہوندا، آرام۔ یار، جھولا کس طرح جھوٹا لویندا جھولے تے؟ پیر جما لے، پچھاں فل آ گئے۔ ایتھے فل آ کے پیر چھڈ دتے۔ اے وے، اے وے، ہاں۔ اللہ او، اللہ او۔ اے ابو جی لوری گا رہے نیں۔ اللہ او۔ دریا راوی میں فری جھولے ملے ہیں، ہم جھوٹے لے رہے ہیں اور مزہ آ رہا ہے۔ دریائے راوی کے ایریے میں ہم آج جھولے جھول رہے ہیں، ہم جھولے جھول رہے ہیں۔ چکر آون لگ گئے۔ اب کماندے پئے نیں۔ او پئے آہندے نیں بھئی بکریاں آئیاں نیں، پانی پیوین۔ محمد ایان آکھیا، بکری نوں پراں تے کر، توں ہتھیں گیڑنی اے۔ تے محمد ایان آکھیا بھئی بکری نوں میں پانی پیوا لواں، ابو ٹھہر جا، جھولا چھڈ دے تے بکری نوں پانی پیوا لواں۔ او آ دوری رکھ کے اگوں مٹی دی تے نلکا گیڑ کے بکری نوں پانی پیواندا پیا۔ تے ہن بکری پسی کھڑی اے، اینوں چو کے پانی پیوا مینوں وی۔ چاہ پکا لئیے۔ لے بھئی پچھوں بھیڈ ہی آ گئی، اوندا بچہ وی آ گیا۔ بچے جیہڑے چھیڑی کھڑے ہن، او وی آ گئے۔ انہاں نوں لایا پانی پیوا لئیے۔ آ ہن ہوا چل پئی، گرمی بڑی اے۔ ویکھ لے، بکری پی پی کے رج گئی اے۔ ہاں جی، اگے او چراندے بچے نیں۔ چلیے۔ چلنے آں ہن، پانی پیوا لوے۔ آ بکری کوئی نہیں پینا؟ پتہ نہیں آندی۔ پیسی اے وی کے۔ پرا، پرا، پرا۔ او بکری تاں، آ بھیڈ تاں ادوں پیتی جاندی آ ٹبی چوں۔ اگے ایتھے کول پیا بھیڈ۔ پیوا لے، پیوا لے۔ او آئے ویکھو، آپاں اک چیز وکھائی کائی نہیں۔ فیضان، آ پھڑیں آپ the camera. آ جا وکھائیے تمام ویورز نوں۔ آ جیہڑے بچے ہن نا، انہاں دا جھولا اے، تے آ انہاں چھوٹا جیہا گھر بنایا اے، ویکھ لا آپ دا۔ لے بھائی، اتے ایہہ ٹی آر گاڈر پا کے، چھت پا کے، آ دروازہ اس پاسوں نے رکھے، ویکھ لے۔ اے ویکھ۔ واہ جی واہ، اے وچ انہاں دا سامان ہی پیا ای۔ اے ویکھ۔ کیا بات ہے۔ اے ہے بچپن دی زندگی۔ اے بچپن دا کوٹھا۔ اے ویکھو، کچی مٹی دے اٹھ دا انہاں بنا کے کوٹھا۔ اے ڈیرا بنایا نے کہ مچھی دا تلا؟ مچھی دا تلا۔ پونگے چھڈے نے، او پانی تے سک گیا سارا۔ نال انہاں مچھی دا تلا وی بنایا ہے۔ تے بھیڈاں جیہڑیاں نے آ گئیاں نے پانی پیون۔ ہالی ویکھو نا، گرکدیاں پیاں چھاں تے کھڑیاں ہوئیاں وی۔ تے مما دا ایان جیہڑا نا جھولے توں نہیں رہیدا پیا۔ آ جا یار، چلیے، لیٹ ہو گئی۔ تے اے سیلاب دے آون نال اے بھائی ہوراں دی ساری جیہڑی ڈھاری دی ڈھاری ہے نا، اے تباہ ہو گئی ہے۔ اے ساڈے دریا راوی دے ایریے چ ہے۔ تے اگے بھائی جیہڑا نا ٹریکٹر تے کراہ مار رہیا ہے، زمین نوں ہکو جیہا کر رہیا ہے۔ اتوں فصل گڈن the time آ گیا تے ہک بھائی ریت چا رہیا ریڑھے تے، اپنی بچیاں دی روزی روٹی کماون واسطے ریت مل ویچدا ہے۔ کھوتے ریڑھے تے بھائی ریت جیہڑا نا کڈھ رہیا ہے بڑی محنت نال تے بڑے وقت نال۔ ہور بھائی، کی حال ہے؟ ٹھیک ہے؟ چون صحیح ریت ہے؟ ہیٹھ ٹوئے کوئی نہیں مارے نے، ہالی اتوں تے چاندے پئے نے۔ پر ایہہ جبار دا اگلے دے آہندا، مینوں ریت نہیں لبھدی پئی، ریت نہیں لبھدی پئی۔ ہاں نا، ایہہ ریت ماشاءاللہ ٹھیک ہے۔ چلو، بچیاں دی روزی لبھ جاندی ہے۔ چلو، اللہ ذات پاک وی تیرے کاروبار برکت عطا فرماوے۔ تے اگے کراہ والا بھائی جیہڑا نا مٹی نال ہکو جیہا کر رہیا ہے آپ دا کیارا۔ تے اتوں فصل جیہڑی نا گڈن the time آیا کھڑا۔ آ سڑک جاندی ہے دریا راوی نوں۔ تے ساری جیہڑا نا نہر بنی پئی ہے، ریت ساری آئی پئی لڑھ لڑھ کے۔ اتے تھوڑا تھوڑا اٹ آ، اٹ سک گیا۔ تے نال جیہڑا نا گپی وگی پئی۔ کدیں کدیں گھاہ تے مرک ہوئی کھڑی اے، مکئیاں دیاں کھالیاں تے جتھے مکئیاں ہن، تے کدیں کدیں ریت ہی ریت۔ اے ساری تہانوں نظر آ رہی ہے، ریت ہی ریت۔ بہت سارے زمینداراں دے نقصان ہوئے نے، کافی سارے لوگ جیہڑے ہن نا بالکل زمیندارے توں وچارے بہہ گئے نے۔ ساری ریت پئی ایتھے، فصل تے گڈینی کوئی۔ اگے بھائی دریا راوی تے مجھی نوں پیواون لے کے جاندا پیا پانی۔ تلا چردیاں چردیاں اگانہہ دریا راوی دے پانی دے وچ جا کے نہاسن وی تے پانی وی پی لیسن۔ راوی بریڈ دیاں مجھیں جیہڑیاں نا راوی دریا دے پیٹ وچ ہے، تلا بڑا ہویا کھڑا تے چردیاں پئیاں بڑے شوق نال۔ ایہہ ساڈی لہندے پنجاب دی پہچان ہے، ایہو مال ساڈی شان ہے۔ ساڈا جدی پشتی کم ہے تے بالکل دریا راوی دے کنارے تے پہنچیا کھڑا۔ اتھوں تھوڑی جیہی مچھی پھدنی۔ اللہ کرے، ساڈے واسطے دعا کریا بھئی مچھی آ جاوے۔ چھوٹا جیہا ڈھنگلا ایندے نال، فیضان تے ایان آہندا ہے بھئی اج 8 دن ہو گئے نے مچھی کھادے نوں۔ تے ایہہ میرے اگوں اگوں جا رہے نے۔ تے دریا راوی تے اسی بالکل، پانی سارا سک گیا، سارا سک گیا۔ لو جی، پانی سک گیا تے اے راکٹ بنیا پیا ہے۔ فیضان تے ایان جیہڑا نا آدھی دے وچ چلے گئے نے میرے جاون توں پہلے۔ جے اے بریتی نہ ہوندی تاں پانی دے وچ بچے نہیں وڑنے آن میری اجازت توں بغیر۔ میری اجازت نال میرے نال جاونا۔ پانی اس پاسے ٹھیک کھڑا ہے تے اس پاسے پانی کافی سارا سک گیا ہے۔ تے ایتھے کوشش کرنے آں مچھی پھدن دی، اللہ کرے کوئی کھاون جوگی آ جاوے۔ ہاں، اے سارا نا، اے حصہ سارا، اے پیٹ جیہڑا دریا دا، ایتھے پھردے ٹردے نے۔ دریا راوی دے بالکل کنارے تے راوی بریڈ دیاں مجھاں جیہڑیاں ہن نا، سر سٹ کے تلا چردیاں پئیاں۔ محمد فیضان تے محمد ایان اگے اگے جا رہے نے مچھی پھدے ڈھنگلے نال۔ اللہ کرے بچیاں کن کوئی مچھی آ جاوے۔ پانی بڑا تھوڑا ہو گیا ہے، تاں کر کے مچھی جیہڑا نا نہیں لگ رہی۔ جی، اسی ہن وڈے دریا تے آ پئے آں۔ اسی پہنچ گئے آں وڈے دریا تے۔ ابو جی جیہڑا ڈھنگلا لا رہے نے۔ جی۔ دریا راوی دے وچ اج آ کے مچھی پھدی اے، محنت بڑی کیتی اے تے اللہ دی ذات پاک نے محنت نوں رنگ لایا اے۔ ایہہ تسی دیکھ رہے نیں۔ فیضان، آ پھڑ لا۔ بھارا یار، بڑا۔ تن اسی جی آں تے تن ای دانے آئے نیں۔ ایہہ ایان دا اے، ایہہ میرا اے، اوہ فیضان دا اے۔ تے اج دے ولاگ کرنے آں ایتھے ای ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، اسے طرح تہانوں ثقافت وکھاندے رہواں گے۔ اللہ حافظ۔